السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ سب توں پہلاں تے میں شکریہ ادا کرنا اوہناں ساتھیاں دا، اوہناں دوستاں دا، جنہاں نے مسجد دے اس کم دے وچ بڑا سارا تعاون کیتا، بڑا حصہ پایا، بھاویں تھوڑا حصہ پایا یا بہتا پایا۔ اللہ پاک دی ذات تہاڈا ساریاں دا اپنی بارگاہ دے وچ قبول و منظور فرماوے۔ ایہہ ویکھ رہے ہو، ماشاءاللہ شٹرنگ جیہڑی اے، ایہہ ہو چکی اے۔ لینٹر دے مراحل دے وچ جیہڑا نا کم پہنچ چکیا اے۔ الحمدللہ، الحمدللہ، اللہ پاک دی ذات نے اپنا بڑا فضل کیتا کہ 1.5 مہینے دے وچ وچ یا 1.75 مہینے زیادہ توں زیادہ لگے نیں، نیاں توں لے کے تے مسجد لینٹر تک پہنچ گئی اے۔ ایہدے وچ جنے ساڈے ویکھن والے نیں، اوہناں دا بڑا کردار اے۔ مطلب جتھے ماشاءاللہ حافظ صاحب دی بڑی قربانی اے، اوتھے ساڈا مطلب، اللہ پاک دی ذات قبول فرماوے، ایہہ تہاڈے تک آواز پہنچانا اور تہاڈا فیر اگوں آواز سن کے تے لبیک آکھنا، ساتھ دینا، اللہ پاک دی ذات اپنی بارگاہ وچ قبول فرماوے۔ ماشاءاللہ بڑا اچھا تہاں تعاون کیتا۔ ہم نے نا نیکی کا اپنا اپنا سٹیٹس بنا لیا ہے، اپنا اپنا معیار بنا لیا ہے۔ کچھ لوگ کہتے ہیں کہ جناب، مسجد میں سیمنٹ کا توڑا دینے سے بہتر ہے کسی غریب کو آٹے کا تھیلا دے دو۔ اب اس نے اپنا مزاج بنا لیا نا نیکی کا، اس نے اپنا سٹیٹس بنا لیا ہے۔ میرا یہ سوال ہے کہ نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جب مدینہ شریف آئے تھے تو حضور نے سب سے پہلے غریبوں میں آٹا تقسیم کیا تھا کہ سب سے پہلے مسجد بنائی تھی؟ کیا عجیب لوگوں کا رنگ ہے، اپنی مرضی کی ہدایت، اپنی مرضی کا تقویٰ، اپنی مرضی کا معیار۔ مسجد، کوئی بڑا چھوٹا خطیب بھی میری طرح کا ہو نا، تو وہ مسجد میں بیٹھ کے جب نبی پاک کی بات کرتا ہے تو کہتا ہے، میرے رسول پاک غریبوں کا سہارا بن کے آئے۔ وہ غریبوں کی بات کرتا ہے، مسکینوں کی، لاچاروں کی، کمزوروں کی بات۔ تو مسجد ہی تو وہ ادارہ ہے جہاں سے غریبوں کی بات ہو رہی۔ تو اب لوگوں نے غریب کو اور مسجد کو لڑانا شروع کر دیا۔ اس کو لڑاؤ کہ مسجد میں پیسے دینے سے بہتر ہے آپ غریب کو آٹے کا تھیلا دے دیں۔ آپ یہ کیوں نہیں کہتے کہ مسجد میں بھی آپ توڑا دیں ایک سیمنٹ کا اور ساتھ غریب کو بھی خدمت کریں؟ شٹرنگ والا کم جیہڑا اوہ ماشاءاللہ مکمل تقریباً ہوئی پیا اے، مطلب کہ شٹرنگ جیہڑی اوہ مکمل لگ گئی اے۔ ہن ایہہ جیہڑے جی لگے نیں، ایہہ درزاں بند کردے نیں پئے، تاکہ مطلب اتے فیر شاپر پے جائے گا تے شاپر پا کے ایہہ ساریاں درزاں بند کر کے، سریا بنھ کے تے انشاءاللہ فیر لینٹر پے جائے گا۔ لینٹر پینا تہاڈے تعاون دے نال، تہاڈے ساتھ دے نال، جیویں تساں نیاں دے وچ، فیر مسجد دیاں دیواراں بنھن دے وچ، چنائیاں دے وچ بڑا ساتھ دتا۔ میرے پیار کرن والیاں نے، میرے ویکھن والیاں نے، میرے دوستاں نے، اوہناں نے مطلب اٹاں، بجری، سیمنٹ، ریت، یعنی کہ مٹیریل بھیجیا، بڑا تعاون کیتا، بڑا ساتھ دتا۔ ایسے طرح ہن ایہہ لینٹر والا جیہڑا کم اے، ایہہ وی تہاڈے تعاون دے نال، تہاڈے ساتھ دے نال، تہاڈے مطلب کہ مل جل کے کرن دے نال ہی ایہہ لینٹر پینا۔